نبی دے صحابی سن. اللہ اکبر. کالا شاہ انہاں دا رنگ سی. حضرت جلیبیب رضی اللہ تعالی, موٹا جا نک تے مدرا جا قد. انہاں کو مدینے چ رشتہ نہیں دیتا. نبی علیہ السلام کو نا ایک صحابی آیا, بیو بیو بھائی دعا لگیا کر, میرا تھک گئے ہو. آیا اللہ رسول میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبہ کر. نبی علیہ السلام نے فرمایا منو ضرورت نہیں, آج جلیبیب نو دے دے. ہوں جلیبیب دا رنگ کالا شاہ, مدرا جا قد. ہوں پتہ کی بولتا ہے اشاور مع امہا, میں اپنی بیٹی دی ماں نال مشورہ کر لا. اللہ رسول فرمایا جا کر لے. گھر گیا, بیوی نو دسیا کہ یہ گل ہے اسی تے اللہ دے رسول واسطے رشتہ لے گیا. انہوں نے اگوں کہا بھی یہ جلیبیب نہ کر لو. وہ صحابیہ سی, وہ کہنے لگی کوئی گل کرنے والی کر, کتنے جلیبیب کتنے, اسی منڈیاں دا وکدا مال غلام ہے, اسی خاندانی لوگ ہاں, ایڈی سونی ساری دھی ہے چلتی پھرتی چنگی لگے گی, سانو یہ رشتہ قبول نہیں, ایسا نہیں کرنا. یہ ہوں گل باہر خاوند بیوی دی ہو رہی ہے. وہ لڑکی جی رشتے کی گل اندروں باہر نکلی تو ماں نو آن کے امی کی آنی ہے بھائی پتر, اور رشتہ تیرا نبی پاک واسطے بھیجا سی, انہیں کہا جلیبیب نہ کر لو, سانو رشتہ قبول نہیں. تو بیٹی کی آندی ہے اتردون امر رسول اللہ, ماں اللہ دے حکم نو ٹھکرا رہی ہے. تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ماں قرآن نہیں پڑھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. ماں قرآن نہیں پڑھیا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. آئیے ذرا غور کیجئے, جدو انی گل گئی ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہے, جدو اس بیٹی نے انی گل گئی ہے تے بیٹی کی آندی ہے ماں ایک گل نہ کر, ادھروں نا گھر دے اندر ایک گل ہو رہی ہے, ادھروں جلیبیب نو کہا بھی تو ہی پتہ کرنا, اجے مشورہ نہیں نہ کیتا, انہیں آن دروازہ کھڑکایا. صحابی اندروں کون ہے بھائی؟ جلیبیب. اس صحابی نے دروازہ نہیں کھولیا, اندروں ہی واپس ہو گیا. بیوی آندی باہر کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا, رشتہ ساڈے کولو بیٹی دا منگدا, تے آٹا نہیں اے دے گھری ایک وی ڈنگ دا, کچھ صلاح دے میرے تائیں. آخ دی عورت سانو عذر نہ کائیے, جے بھیجیا اینو سچے نبی الہی ہے, پر رنگ دا کالا اینی بات سنائی ہے, اور کوئی عذر سانو نہیں. مرید بھی بول پیا, مریدنی بھی بول پیا, تو جدا رشتہ کرنا ہو گیا دی ماں اس کالے وال نہ ویکھ دے بھیجن والے وال ویکھ. کسی دی بیٹی دے رشتے دا انتخاب کسی دا باپ کردا ہے, کسی دی ماں کردی ہے, کسی دا چاچا کردا ہے, خالہ کردی ہے, نانی کردی ہے. دی ماں تو خوش ہو جا, تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم. بس کر اما تو ہن جان دے, کالے تے گورے نیوں کم ایمان دے, اسی حکم دے بدے خادم نبی سلطان دے, کچھ نہ آکھیے دے تائی. رشتہ ہو گیا, شادی ہو گئی, ایک دو دن ہی ہویا ہے, ادھروں نا احد دا اعلان ہو گیا. آج وہ بھی غزوہ احد, ہن ایک پاسے بیوی دوجے پاسے رسول اللہ. وہ دو نہیں ہن ساڈے ورگا کوئی ہوندا گو جنگاں نہیں ہونیاں, گو ٹر جا بول دے نہیں, تلوار میں آن چو کڈی ہے, ایک پاسے بیوی دوجے پاسے رسول. پتہ ہے کی صحابی آندا ہے, آندا میں تنوار دیواں میں منوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں, میں تنوار دیواں
میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سڑے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی تو پگوار دیواں ادھرو تلوار پھڑی میدان احد 7 کافر جہنم رسید کی تھے خود بھی شہید ہو گئے پیغمبر نے ادھر پیار بڑھائی اور جلئی بھی کتنے جے بھائی حاضری لائی نا جلئی بھی ایک صحابیہ دا اللہ سنو اتھو دا لاشا پیا دوالے نا 7 کافرہ دے لاشے نبی علیہ السلام نے نہیں کیا اٹھا کے لیا پیغمبر خود چل کے گئے آقا نے دی میت کو اپنے بازوہ تے چکے ہیں تے میرے نبی دی آنکھا چواسو اے دے چہرے تے ڈگرے نے سینے تے ڈگرے نے تے نالے آقا فرماندے نے جلئی بھی ہاذا منی وانا منہو تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں میرے نبی نے 3 دفعہ کیا تو میرے وچوں ہے میں تیرے وچوں ہاں قبر کٹی جاندی آقا دی قبر چ خود اتر دینے دوویں گوڈے موندے مار کے دی قبر لاش نو جدوں میت نو لاہ چ رکھیا ہے تے میرے صدیق آندے نے رنگ دا تے کالا سہ سارے چوں ہی نمبر لے گیا یہ دی قبر بندی ہے میرے آقا مدینے چاہتے نے سدھے دے گھر جاندے نے یہ بیوی نو یہ شہادت دی خبر دیتی ہے تے نالے میرے نبی نے دے سیٹ چ کھلو کے ہاتھ چک لے اللہم صب علیہ الخیر صبل ولا تجعل عیشا کدن کدا عرشا والیا جلئی بیب تیری رزق دے اندر برکت عطا کر دے تے مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جلئی بیب دے کرو جا کے جواں دا آٹا لے کے تے روٹی پکاندا سی کیوں یہ تھوڑی رزق کیوں نہیں مکیا ان یقولو سمینا جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھوانو بھی نبی دے لڑ لائے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے ساڈی دعوت کی ہے حنفی شافی مالکی حنبلی اے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم